پانی ہی پانی ہے کشتی دے اندر آ جا اے پہاڑی دے ٹیلے تے کھڑا وے آندا میں نہیں آنا اے پانی میرا کچھ نہیں بگاڑ سکدا آ میرے میرا باپ دی نافرمانی کیتی ہے تے غیر اللہ نو پکارن والا حضرت نوح علیہ السلام فرماندے نے فرمایا اللہ سونیا میرا بیٹا وے اللہ میرے پتر نو بچا لے اللہ میں سفارش کر لیا ماں اللہ میرے بیٹے دی حفاظت کر لے تے مالک کائنات فرماندے نے قال یا نوح انہو لیسا من اہلی کا فرمایا سونیا تسی پاک جے اے جڑا مشرک کے تواڈے اہل دے وچوں نہیں جے جڑا بندہ مشرک ہووے او دا دنیا تے بھی ذلت قیامت والے دن بھی ذلت حضرت ابو بکر صدیق دا بیٹا عبد الرحمن کہن لگا آندا بابا ایک جنگ دا موقع سی نا تسی 3 دفعہ میری تلوار دے نیچے آئے ہو میں باپ سمجھ کے معاف کر دیتا سی نا حضرت ابو بکر فرماندے نے تو منو باپ سمجھ کے معاف کر دیتا والذی نفسی بیادی منو قسم اس رب دی تو ایک دفعہ میری تلوار دے نیچے آ جاندا میں بیٹا سمجھ کے معاف نہیں سی کرنا میں مشرک سمجھ کے تیری گردن تان تو جدا کر دینی سی میرے ابیرا فرمایا حضرت حکیم لقمان فرماتے نے یا بنیا لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم نوجوانوں میں اللہ دا واسطہ دے کے کہندا جے میرے ابیرا رب نے پیدا کیتا میرا اے توید تے چھلے غیر اللہ دے نام دے پاویں چادرہ غیر اللہ دے نام دیاں چڑھاویں اے سبیلہ لاویں غیر اللہ دے نام دیاں میرے ابیرا اے میلے جگہ جگہ تے لگے نے میرے نبی نے میلیاں نو پسند نہیں کیتا میرے پیغمبر علیہ السلام نے بدعات نو پسند نہیں کیتا میرے نبی نے شرک کرن والے نو پسند نہیں کیتا اے نوجوانوں تہاڈی جان تے جا سکدی ہے لیکن تساں اللہ تو علاوہ غیر اللہ نو سجدہ نہیں کرنا غیر اللہ دے سامنے اپنی جبین نو نہیں جگانا میرے ابیرا توجہ کرنا ذرا حضرات اے ہوئی توحید دی خاطر میرے پیغمبر علیہ السلام نا 3 سال شرب ابی طالب دی جیل اندر رہنے صرف توحید دی خاطر میرے آقا علیہ السلام نے مکہ چھڑیا توحید دی خاطر بیٹیاں نو طلاقاں ہویاں توحید دی خاطر ابو بکر تے ظلم ہوئے نے توحید دی خاطر ابو ذر غفاری نو ماریا گیا توحید دی خاطر میرے ابیرا خبیب نو سولی تے ٹنگیا گیا توحید دی خاطر ظلم بھی ہوئے نے بلال نو ماریا گیا اللہ دی توحید دی خاطر ظلم پہ ظلم سہ کر بولے بلال ظالموں تمہارا غلط ہے خیال میں کیوں دامن مصطفیٰ چھوڑ دو اتنا کمزور امام ہمارا نہیں ہے میرے ابیرا پہلی وصیت کہ اللہ دے نال شرک نہیں کرنا اللہ دے نال شرک نہیں کرنا میرے ابیرا دوسری وصیت سنیا نے میرے ابیرا حضرت حکیم لقمان فرماتے نے فرمایا وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِمَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا فرمایا میرے بیٹے ایک عقیدہ رکھیا جے غیب دا علم جانن والا اللہ ہے زمینہ دے اندر جو کو جے اور لوگوں میں تے جمعے دے اندر وصیتیں کرنا جانا چاہتا اج جے عقیدہ ٹھیک نہ ہویا ہزاران نمازہ تہجدہ ہویاں بیکار چلیاں جان گیاں جس بندے دا عقیدہ ٹھیک نہ ہویا حضرت حکیم لقمان فرمان دینے فرمایا جڑا غیب دا علم ما لیس لک بہ علم فرمایا جو کچھ زمینہ دے اندر جو کچھ آسمانہ دے اندر اگر انہاں نو جانن والی ذات تے رب دی ذات کئی لوگ آندے نے حضرت جی نبی پاک نو علم غیب سی نہ غیب دا علم سی نبی پاک نو میرے ابیرا اوے نوجوانو میرے پیغمبر دی بیوی سیدہ امی عائشہ تے الزام لگا سی نا میرے نبی
40 दिन बेकरार हो गए ने 40 दिन मेरे नबी रोंदे रहे ने कदी किसी नूं पुछदे ने तुहाडा की ख्याल है ऐशा दे बारे अगर इल्मे गैब होंदा ते मेरे नबी नूं पता लग जांदा ऐशा पाके ऐशा बेगुनाह है मेरे अबीरा तवज्जो करना जरा आका दे पसीने नो माई ऐशा ने साफ कीता ताइयों ऐशा दी चादर दा महकार बड़ा सोना चाइयों ऐशा दी चादर दा लोगों महकार बड़ा सोना अरशाओ तो मौला ने लोगों दितियां गवाया ने अरशाओ तो मौला ने लोगों दितियां गवाया ने मेरे सोने दी बीवी दा मेरे सोने दी बीवी दा किरदार बड़ा सोना मेरे सोने दी बीवी दा लोगों किरदार बड़ा सोना मेरे पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे अकीदा रखना कि नबी पाक नूं फलां भी खबर सी फलां भी खबर अल्लाह ताला कुरान पाक जानदे ने 3 पारा फरमाया अलम तरा कैफा फअल रब्बुका बि असहाबिल फील फरमाया सोनिया जदों मक्का मुकरमा ते इन्हां ने हमला कीता ते मेरे आका फरमांदे ने अलम तरा कैफा फअल रब्बुका बि असहाबिल फील मेरे अल्लाह फरमांदे ने सोनिया तुहानू पता नहीं तुहानू इस चीज दा गुमान नहीं कि जिन्ना पहले बैतुल्ला ते और हमला कीता असां उन्हां नूं कंकड़ियां दे जरिए तबाह कर दिता अगर मेरे आका नूं इल्म गैब होंदा अल्लाह ये आयत नाज़िल ना कर दे क्या तुहानू पता नहीं मेरे नबी नूं नहीं पता इल्म गैब दा हजरात मेरे आका नूं भी नहीं पता कि नबी पाक अलैहिस्सलाम हिजरत दी रात अबू बकर नाल ने ते मेरे नबी दे पीछे काफिर तलवारां लेके आ रहे ने गैब दा इल्म जानन वाली जात कौन है अल्लाह दी जात कुरान कह रहे हैं अजीजा ने मन हाँ मेरे मुसलमान वीरा खालिक़े कायनात दा कुरान ऐलान कर रहा वे फरमाया हुवा अल्लाहुल्लज़ी अल्लाह इलाहा इल्ला हुवा आलिमुल गैबि वश्शहादति हुवर रहमानुर रहीम लोगो इल्म गैब रखने वाली जात अल्लाह दी मेरे आका फरमांदे ने मेरे सोहने नबी ने आखिया मैं मेराज दी रात आसमानां ते गया वा और जो कुछ जमीनां दे अंदर आसमानां दे अंदर ओनू जानन वाली जात अल्लाह दी आका फरमांदे ने मैनू पता नहीं सी जदों आसमानां ते गया वा एक जगह ते जिबरील ने मैनू छड्डिया आखिया सोनिया मैं इहदे तो अगे जा नहीं सकदा इजाजत कोई नहीं अल्लाह दे नबी नूं छड्डिया वे आका फरमांदे ने मैनू कलमा दियां आवाज़ां आ रही सन ओए कलमा बड़ी तेजी दे नाल चल रही सन लोगां दी जिंदगी दे फैसले हो रहे सन ते लोगां दी मौत दे फैसले लिखे जा रहे सन ओ लोहे महफूज मेरे नबी ने सुनिया कलमा दियां आवाज़ां ओ लोगो जो कुछ जमीन अंदर आ जानन वाली जात मेरे बादशाह दिए मेरे अमीरा तवज्जो करना जरा रब दी जमीन ते गुनाह करने वाले आओ रब दी जमीन ते फसाद करने वाले आओ रब दी जमीन ते ज़ना करने वाले आओ रब दी जमीन ते शराब पीने वाले आओ रब दी जमीन ते यतीमां दा हक खान वाले आओ रब दी जमीन ते भैणां दा हक खान वाले आओ रब दी जमीन ते अपनी जिंदगी दियां परेशानियां
اپنی زندگی دے ایام گندے بسر کرنے والے آؤ جو کچھ زمین دے اوپر او بھی رب جاندا ہے جو کچھ تو کرنا میں او بھی رب جاندا ہے حضرت علی حضرت شیر خدا مولا علی المرتضی فرمایا کر دے سن اے گناہگارا اگر تو گناہ نہیں چھڑنا اے گناہگارا اگر تو شراب نہیں چھڑنے اگر تو زنا نہیں چھڑنا اگر تو برائیاں نہیں چھڑنیاں اگر تو اللہ دیاں نافرمانیاں نہیں چھڑنیاں اگر تو اللہ دیاں بغاوتاں نہیں چھڑنیاں پھر شراب دی بوتل اپنے ہاتھ دے اندر پھر اس عورت دا بازو اپنے ہاتھ دے اندر تے نکل جا اوتھے ٹر جا جتھے رب دی زمین ختم ہو جاوے جتھے نیلے آسمان دی چھت ختم ہو جاوے تو اگر گناہاں تو بعد نہیں آنا تو نافرمانیاں تو بعد نہیں آنا میرے ابیرا موضوع بڑا لمبا توجہ کرنا ذرا حضرت حکیم لقمان دی دوسری وصیت ہے ایک عقیدہ رکھے آجے ایمان رکھے آجے غیب دا علم جانن والا اللہ زمیناں دے اندر جو کچھ جانن والا اللہ پہاڑاں دے اندر جو کچھ جانن والا اللہ آسماناں تے جو کچھ جانن والا اللہ ہے قبر اندر جو کچھ ہونا جانن والا اللہ ہے زندگی دے اندر جڑیاں پریشانیاں اونیاں جانن والا اللہ ہے اس جگہ تے موت آنی ہے اے جانن والی ذات میرے بادشاہ دیئے میرے ابیرا توجہ تیسری وصیت سنیا نے فرماتے نے یا بنیا اے میرے بیٹے یا بنیا اقیم الصلاۃ وامر بالمعروف وانہ عن المنکر فرمایا میرے بیٹے ایک بات یاد رکھیں اقیم الصلاۃ نماز نو ضائع نہ کرنا نماز نہ چھوڑنا کسی حالت دے اندر بھی نماز دی معافی کوئی نہیں ہاں کچھ حالتاں ایسیاں نے جدوں نماز دی معافی مل جاندی ہے فرمایا جڑا بندہ بے ہوش پہ آوے اور نماز جڑی بھی لنگ جاوے او دی معافی ہے ہوش آوے تے نماز پڑھے میرے ابیرا توجہ کرنا فرمایا اقیم الصلاۃ بلا وجہ نماز نو ضائع کرنے والا اقیم الصلاۃ بلا وجہ بہانے لان والا حضرت جی میرے کپڑے ٹھیک نہیں جے حضرت جی میں فلاں نہیں جے ٹھیک میں فلاں جگہ تو آیا تھکیا بڑا وا کل نماز پڑھا گا نوجوانوں قبرستان بھر گئے جے اس سمندری دے انہاں نوجواناں دے نال جنہاں نے کل تو نماز شروع کرنیاں سن شیطان کہندا نہیں اج نہیں تے کل پڑھے میرے ابیرا پڑھ کے انہاں قبرستاناں دے اندر تواڈے ورگے نوجوان پے نے ساڈے ورگے نوجوان پے نے اے ہوئی خیال رکھ دے سن کل پڑھاں گا جیڑی بھی نیکی کرنی ہے اج تو کرنی ہے میرے ابیرا نوجوان اسے سوچ دے اندر اس دنیا تو چلے گے میرے ابیرا توجہ اے بندیا غفلت اندر نہ رہ جاویں اے بندیا جہان اتے کرینا گمان ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے بڑے بڑے راجیانوں موت نے نہ چھوڑیا جدے اتے دل آیا اوہ پھل توڑیا جدے اتے دل آیا اوہ پھل توڑیا ہرے برے باغ کئی ہو گئے ویران ہوئے بندیا جہان اتے کرینا گمان ہوئے صدا نہیں رہنا تھے
کسے انسان ہوئے بہاراں دیاں ٹہنیاں تے پھلاں نے نہیں آمنا ہس دیاں محفلاں نے تینوں بھول جامنا ہس دیاں محفلاں نے تینوں بھول جامنا ایک دن ہونا تمہیں ایک دن ہونا تمہیں مٹی دا نشان بندیا جہان ہوتے کرینا گمان ہوئے صدا صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے بڑے بڑے نوجوان گبرو تے ذہن اندر حضرت جی میرے کپڑے نہیں ٹھیک اے فلاں ہو گیا کپڑے گندے نے کام تو آیا کپڑے گند والے کام والے نے نماز نوجوانوں پتہ نہیں کتھے مر جانا ہے شیطان بندے دا دشمن من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس اللہ فرماندے نے اے بندے دے ذہن اندر وہم ہی پائی رکھدا ہے بڑی لمبی زندگی ایک دن ہوندا ہے بندہ غفلت اندر رب دیاں نافرمانیاں ساری زندگی ہوئی سوچ نماز پڑھاں گا رب دی عبادت کراں گا توبہ کراں گا ہوندا ہے بستر تے لیٹ جاندا ہے ہینڈ فری کرنا اندر لائیے آواز آ جاندی ہے کل نفس ذائقۃ الموت تے قبر دیاں وادیاں دے اندر اتردا ہے تے جدوں نوں پتہ لگ جاندا ہے نا کہ میں موت آ گئی ہے پھر بڑا روندا ہے کرلاندا ہے اللہ ایک موقع دے ساری زندگی سجدے اندر گزاراں گا اللہ دی قسم اے زندگی ایک دفعہ ملنی دوبارہ موقع نہیں ملنا ہزارہ موقع عدالتاں دے اندر ہزارہ موقع دنیا دی عدالتاں اندر جدو ایک دن ٹر جانا نا زندگی دا دوبارہ موقع نہیں ملنا اے آخری تے اول آخر موقع ہی رب دی عبادت کر پتہ نہیں کس ویلے زندگی دے ساہ مک جانے نے توجہ کرنا درا عزیزان من میرے مسلمان ویرا اس بات وال غور کرنا توجہ کرنا درا میرے پیغمبر دے سینے تے قرآن آیا اور خالق کائنات فرماتے ہیں میرے ابیرا سورۃ لقمان توجہ فرمایا یا بنیا اقم الصلاۃ وامر بالمعروف وانہ عن المنکر واصبر علی ما اصابک ان ذلک من عزم الامور میرے ابیرا فرمایا بیٹا نماز نو ضائع نہیں کرنا میرے بیٹا نماز نہ چھوڑنا اگر میں مر بھی جاواں نماز دا خیال رکھیا جے نماز ضرور پڑھیا جے میرے ابیرا توجہ کرنا اگلے الفاظ کی نے فرمایا وَأَمُرْ بِالْمَعْرُوفِ وَانْهَ عَنِ الْمُنْکَرِ فرمایا میرے بیٹا نیکی چھوٹی ہوئے چھوٹی سمجھ کے چھوڑے آجے نا نیکی چھوٹی سمجھ کے چھوڑے آجے نا تے گناہ چھوٹا سمجھ کے کرنا کوئی نہیں نوجوانوں پتہ نہیں اگج لوگ آمدے نے حضرتیاں چھوٹیاں نیکیاں دا کی فائدہ وے میرے ابیرا اے وصیت اللہ نو انی پسند آئیے اللہ نے قرآن بنا دیتا وے فرمایا چھوٹیاں نیکیاں کریا کرنا جدو بندہ نیکیاں کر داوے بڑیاں نیکیاں تے چھوٹیاں نیکیاں میرے ابیرا فرمایا انہاں نو ضائع نہیں کرنا کسی نو پانی پلانا بھی نیکیے مسجد اندر تامن کرنا بھی نیکیے فرمایا جدو نیکی کر خود بھی بامر فرمایا نیکی خود بھی کر اگے بھی نیکی پھیلا دے نیک بنو تے نیکی نو پھیلانا میرے ابیرا توجہ کرنا دارا نیکی نو کیویں پھیلانا میں نوجوانوں میں تے اکثر جمعے تے جلسیاں دے اندر نوجوانوں دے نال مخاطب ہونا تسی سرمایہ دے دنیا دے اندر نوجوان جڑیاں طریقہ رقم کیتیاں نے نوجواناں نے کیتیاں نے جنگاں دے اندر جنہ فتح حاصل کیتی ہے نوجواناں نے کیتی ہے اللہ تعالیٰ نے جوانی دے اندر بڑی طاقت رکھی ہے نا میرے ابیرا توجہ فرمایا نیکی چھوٹی کرنی
اگے نیکی دا حکم دینا میں تساں نیکی دا حضرت جی تسی تے جمعہ پڑھاندے ہو نیکی دا حکم دیندے ہو اساں کیویں نیکی دا حکم دینا میں میرے بھائیو توجہ کرنا اے مسلمانوں اے موبائل ہر بندے دے ہاتھ دے اندر اج نوجوان کوئی بھی چگیاں دے اندر تے موبائل ہاتھ دے اندر کوٹھیاں دے اندر تے موبائل ہاتھ دے اندر ڈرائیورنگ پیا کردا تے موبائل ہاتھ دے اندر اس موبائل دا ناجائز استعمال نہ کریا جے اے نیکی ہے بہت بڑی اج لوگ سٹیٹس لاندے نے سٹیٹس دا دور چلدا پیا وے ہر بندہ صبح اٹھ کے سٹیٹس ویندا بھی ہے تے لاندا بھی ہے نوجوان انج دا سٹیٹس نہ لاویں انج دی گل سٹیٹس تے نہ لاویں کہ تینوں قیامت والے دن پچھتاوا کرنا پے جاوے ہائے کاش میں سٹیٹس نہ لاواں سٹیٹس دا معنی پتہ کی رے کہ بندہ کی ہے بندے دا اپنا سٹیٹس کی ہے تے جڑا سٹیٹس تو لانا تے لوگاں دے کول جاندا وے میرے ابیرا بڑے بڑے لوگاں نوں ویکھیا انڈیا دیاں کنجریاں دے گانے سٹیٹس تے لائے نے تے اگے 200 بندہ یا 300 ویندا وے او اگے شیئر کر دیندا وے میرے ابیرا جان والا تے جہنمی ہے اگلے بندے نو سینڈ کرن والا جڑا سندا تے اگے شیئر کردا وے اوے برائی نو روکنا میں اچھائی نو پھیلانا میں نوجوانوں اے گانے دے سٹیٹس لان والے آؤ اے مجریاں دے سٹیٹس لان والے آؤ اے غلطی چیزاں دے سٹیٹس لان والے آؤ میرے ابیرا برائی دی دعوت دین والے آؤ زندگی دا پتہ کوئی نہیں تیرا معیار تے ہونا چاہیے تہجد دی نماز دا لاندا تیرا معیار تے ہونا چاہیے سی کہ قرآن دیاں ایتاں سٹیٹس تے چل دیاں پتہ نہیں کتھے زندگی دے ساتھ جانے نے بڑے بڑے نوجوان جب رات نو سوندے نے تے صبح مولت نہیں ملدی اٹھن دی انہاں دے موبائل تے سٹیٹس لگے رہ جاندے نے جنے گانے لائے نے تے کسے نے برائی والا سٹیٹس لایا وے جدوں تک لوگ ویندے رہن گے او بھی گناہ اندر تے تینوں بھی گناہ ملدا رہے گا میں ہاتھ بن کے آنا قرآن کہندا وے وَأَمُرْ بِالْمَعْرُوفِ وَانْهَوْا عَنِ الْمُنْكَرِ فرمایا نیکی چھوٹی بھی ہوئے انہوں پھیلانا بھی ہے تے نیکی خود بھی کرنی ہے میرے ابیرا سٹیٹس انج دا لاؤ کہ تیرے واسطے ذریعہ نجات بن جاوے سٹیٹس انج دا لاؤ تینوں نیکیاں دے اندر تیریاں اضافہ ہو جاوے میرے ابیرا فرمایا اللہ دا قرآن کہہ رہا وَأَمُرْ بِالْمَعْرُوفِ وَانْهَوْا عَنِ الْمُنْكَرِ وَاصْبِرْ عَلَىٰ مَا أَصَابَكَ إِنَّ ذَلِكَ مِنْ عَزْمِ الْأُمُورِ فرمایا لوگوں نیکی چھوٹی سمجھ کے چھڑنی کوئی نہیں گناہ چھوٹا سمجھ کے کرنا کوئی نہیں میرے ابیرا گل لمبی نہ ہو جاوے میرے پیغمبر نے آخری ویلے بھی نماز دی فکر کیتی ہے آخری ویلے میرے نبی نے نماز دا حکم دیتا وے آج تو بعد تیری فجر قضا نہیں ہونی چاہیے تیری ظہر قضا نہیں ہونی چاہیے تیری عصر تے مغرب تے عشاء قضا نہیں ہونی چاہیے میرے ابیرا ذرا تصور اندر سوچنا اے نہ ہوئے بے نماز مر جاویں بے نماز دی بہت بڑی سزا ہے ایک لفظ سن لیا جے آقا فرمان دینے اس نوجوان دی قبر اندر 99 ساتھ مسلط کر دیتے جام دینے کنا تو بولے تے اکھاں تو نبی نے بے نماز نو قبر دے اندر اتنا سخت عذاب ہوندہ وے میرے ابیرا توجہ کرنا اے موقع نماز پڑھنا میرے ابیرا توجہ کرنا دارا ان پنجمی وصیت سنیا لے حضرت حکیم لقمان دی فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ احسانا فرمایا میرے بیٹا اپنی زندگی دے اندر ماں باپ دا خیال رکھنا اپنے ماں باپ نو رلایا نہ کر اپنے ماں باپ نو ستایا نہ کر اپنے ماں باپ دیاں اکھاں چو آنسو نہ لے آیا کر اپنے ماں باپ نو ذلیل نہ کریا کر اپنے ماں باپ نو پریشان نہ کریا کر میرے ابیرا جدا دنیا تے اب ناراض دے کائنات دا رب ناراض اب ماں باپ نو کیا جاندا وے جنہیں ماں نو ناراض کیتا انہیں رب نو ناراض کیتا جنہیں باپ دا دل دکھایا او دنیا دے اندر ذلیل و رسوا ہو جائے گا بے
अदबी जे मां दी कीती ते कुछ नहीं रहना तेरे पल्ले रब ने रख दी है जन्नत मां दे कदमां थल्ले आ मेरे अबीरा अवैस करनी आ मेरे अबीरा अज उन्हां दा नाम हर तरफ गूंजदा वे एक दिन ऐसा आया वे ना ते मां बीमार आ मेरे अबीरा नौजवाना अज मां बाप बुढ़े हो जावन ते तेनों गुस्सा आउंदा वे अज मां बाप बुढ़ापे दे अंदर पहुंच जावन ते मां बाप वाल वेंदा भी नहीं तकदा भी नहीं नाना मेरा वीर इन्हां दा ख्याल रखिया कर जिन्ना अपनियां जवानियां तेरे ते लाइयां ने जिस मां ने 9 महीने खाना पीना छड़ के तेनों दूध पिलाया 2 साल तेरियां हिफाजतां कीतियां ने तेनों उठन ते बैठन दा बल सिखाया वे अज कई लोग ना एक नौबत मैनू आके आंदी हजरत जी मेरा पुत्र मैनू कुत्ती कह के बुलांदा वे तो मर क्यों नहीं गया जिस मां ने सारी जिंदगी तेरियां रखवालियां कीतियां ने अज उस मां दा दिल दुखाना में अवैसे करनी आ मेरे अबीरा एक दिन ऐसा आया वे अज मां बीमार ते बिठा लिया वे आंदा अम्मा जी मैं आमीना दे लाल दी ज़ियारत करना चाहना वा जड़ा इमाम दी हालत अंदर कमली वाले आका नूं वेंदा वे अल्लाह ओदे बारे कुरान अंदर कह रहा रज़ी अल्लाहु अन्हुम व राज़ुअन अल्लाह ओदे ते राज़ी हो जांदा जहन्नम नूं हराम कर देंदा वे ओनू सहाबी दा रुतबा मिल जांदा वे अम्मा तेनू अल्लाह दा वास्ता ही मौका दोबारा नहीं मिलना अबू बकर ने इमाम दी हालत अंदर वेखिया अल्लाह ने सिद्दीक बना दिता वे उमर ने वेखिया फारूक आजम बना दिता वे अम्मा जी उस्मान ने वेखिया अल्लाह ने शर्मो हया दा पैकर बना दिता वे अली ने वेखिया फाते खैबर बना दिता वे बिलाल ने वेखिया वे अल्लाह मामा ओ चलदा जमीन ते वे जुतियां दियां आवाज़ां अल्लाह ने जन्नत अंदर पहुंचा दितियां ने अम्मा मैनू नबी पाक दी ज़ियारत करन दे आ मेरे अबीरा निकले ने इंज समान हाथ दे अंदर फड़िया होया वे ते निकलदे जा रहे ने अम्मा कहंदी है पुत्रा ना जावी बेटा मेरा तेरे तो इलावा सहारा कोई नहीं मैं बेवा औरत तेरा बाप इस दुनिया तो टुर गया वे बेटा मैं बीमार ना जावी नबी पाक अलैहिस्सलाम दी ज़ियारत करना बड़ा बड़ा अमल है पुत्र मैनू छड़ के ना जावी तू ही मेरा सहारा अल्लाह तो बाद मैं तेनों बड़ियां मुहब्बतां नाल पालिया वे आ मेरे अबीरा जिन्हां दे मां बाप जिंदा ने मैं अल्लाह दा वास्ता दे के आना वा अगर तेनों कदर नहीं ते किसी यतीम दे सिर ते हाथ रख के पूछना आ मेरे अबीरा तो हाथ बाद अंदर रखेगा ओदियां चीखां पहले निकल जाणगियां ते रो के कहेगा हजरत जी दुनिया वालियां दियां बड़ियां ठोकरां वजदियां ने दुनिया वालियां दे बड़े जुल्म बर्दाश्त करने पैंदे ने मां बाप तुर जावन ते लोकां दियां जुतियां पालिश करनियां पैंदियां ने ते बच्चे कहणगे मां बाप तुर जावन ते होटलां ते बर्तन साफ करने पैंदे ने मां बाप तुर जावन ते कोई झिड़कां दे के उठा देंदा वे कोई गालियां दे के तुर जांदा वे कोई मंदा बोल के तुर जांदा वे मां बाप जिंदा कोई नहीं ऐ मैं वेखिया बेटियां ने 2 बेटियां जड़ियां ने स्कूलों कप मिले ने जदों फर्स्ट आईयां इम्तिहान दे अंदर कप हाथ दे अंदर फड़े ने ते चलदियां कब्रिस्तान दे अंदर आईयां ने इंज मां नूं आवाज़ां देंदियां ने आ मेरे अबीरा मैं कल एक वीडियो वेखी है एक मासूम बच्चा वे ना ते अपनी मां नूं आवाज़ां दे रहा अम्मी अम्मी आ जा ऐ मेरी अम्मा जान उठ जाओ आ मेरे अबीरा 2 बच्चियां गईयां ने ते जाके कबर ते रोंदियां ने बाबा तू आखिया सी इम्तिहान अंदर कामयाब होवोगियां ते मैं तैनू फलां जगह ते लैके जावांगा बाबा सारियां ते मां बाप स्कूल दे अंदर आए ने तुहाडा सारियां ने पूछया वे बाबा तुसी क्यों नहीं आए साडे इम्तिहानां ते पुत्र कामयाब होवे बेटियां कामयाब होवन इन्हां दे ज़हन अंदर ख्याल आउंदा वे सज्जे वेंदियां ने काश अज मेरा बाबा बैठा हुंदा कामयाबी ते मां बाप दियां मुहब्बतां ते अज बच्चियां बैठियां
ہوئیاں نے تے اے بچہ بھی اتھے بیٹھ جامدہ قبر تے اسے اللہ والے نے ترجمہ کیتا تے آمدہ میرے ابیرہ ہتھی دفن جنانوں کریے تے لتھیے آسو نام دی بچھڑ گیا دی یاد ہمیشہ تے پل پل یاد دلان دی بچہ بیٹھا تے معصوم بچہ بے عمر تھوڑی ہے اینا شعور کوئی نہیں بچے آوازہ دیندے نے اینا نو کون سمجھاوے جرے ٹور جام دینے مڑنا آندے نے بچے روندے نے تے رو دیندے نے اللہ دی قسم میں کئی بچیاں نو ویکھیا رات نو پوچھ دے امی ساڈا بابا کدوں آوے گا سانو کھڈونے لے کے کدوں دے گا سانو بازار کدوں لے کے جاوے گا انہاں نو پتہ ہے جنہاں دے ماں باپ ٹر گئے نے میرے ابیرہ تے بچے بیٹھے ہوئے نے انج قبر تے آنسو بہارے نے بیٹھ کے پت تیرا قبر تے روندا اٹھ ماں کر چلیے میرے دل نو اماں معصومانہ انداز اندر کہہ رہا میرے دل نو قرار نہیں ہوندا اٹھ ماں کر چلیے موڑیا مکھ میں تو کیری گلوں مائیں نی ایڈی دور آکے تھے ڈیرے کاتوں لائے نی اماں پت کہہ کے بیٹا کہہ کے کوئی سینے نہیں لہندا اٹھ ماں کر چلیے ملے نا اماں مینوں مثال تیرے پیار دی آئے دن میں تو جندری سنوار دی جد رس جاواں کوئی نہیں منوندا اٹھ ماں کر چلیے دکھ سکھ جڑ کے تو اماں مینوں پالیا ہویا میں جوان تے تو اے دور ڈیرا لا لیا دکھ سامل تے کوئی نہیں بڑھوندا اٹھ ماں کر چلیے آخری جملہ بولدا تے آندا تو تے اماں میرے کولو وقت نہیں سہومدی مینوں کچھ ہوندا تے تو اچھی اچھی رومندی اولاد تے صدمہ آوے تے ماں باپ رب دے سامنے اچھی آواز نال روندے نے اللہ ایدہ صدمہ سانو لا دے اللہ ساڑے بیٹے نو شفاواں دے دے اے ماں باپ دا دل اللہ نے بڑائی نرم بنا دیتا تے بیٹا رو کے آندائے تو تے اماں میرے کولوں وقت نہیں سہوم دی مینوں کچھ ہوندا تے تو اچھی اچھی روم دی ہاتھ جوڑ جنہ ہاتھ جوڑے میں ماں باپ دے سامنے ماں باپ نو منانا پوے انہاں دے پیراں دے اندر بہ جایا کر اللہ دنیا دیاں عزتاں نال مالا مال کر دے وے گا ہاتھ جوڑ پتر منوندا اٹھ ماں انج قبر تے ہاتھ بننے نے ہاتھ جوڑ پتر منوندا اٹھ ماں کر چلیے میرے دل نو قرار نہیں ہوندا اٹھ ماں کر چلیے حضرات رب دی ذات نال شرک نہیں کرنا دوسرا عمل نماز نو ضائع نہیں کرنا تیسرا عمل
अमल नेकी छोटी होवे छड़ना नहीं, बड़ा गुनाह छोटा गुनाह होवे करना कोई नहीं। चौथे नंबर ते माँ बाप दी इज्जत दा ख्याल रखना, माँ बाप दी तौकीर दा ख्याल रखना। जो बीजेगा ओहो ही वड्डेगा। माँ बाप दा अदब करना। फल तुम्बे दी कोड़ी हुंदी, असर हुंदा विच पियां। जो कर दे माँ प्यो लोगो ओहो कर दे पुत्र तियां। जिवें दा सलूक करेगा इवें दा तेरी औलाद तेरे नाल सलूक करेगी। छेवें नंबर ते सबर करना। हज़रात परेशानियां दे अंदर